میں ایک شعر بھول گیا آپ کو تو پڑھ لوں حضرت سکی سلطان باؤ سائیں رحمت اللہ تعالی نے آپ نے فرمایا لکھن سکھے ہوئی تے تینوں لکھنا آیا لکھن سکھے ہوئی تے تینوں لکھنا آیا وہ کاغذ کی توئی ضائع ہو کت قلم نو مار نہ جانے تے کاتب نام دبایا تے تو کاتب نام دبایا تیری سب صلاح کھوٹی ہو سی جب مالک دے ہاتھ آیا نیک نصیب آئے جنائلف تنیم بتایا جنائلف تنیم او جنائلف تنیم بتایا